لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين. قال الله تبارك وتعالى: هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے دربار در بار اندر بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعائے اجدی بابرکت اور بامقصد حسین میلاد مصطفیٰ کانفرنس قبول و منظور فرمائے. اس بابرکت اور بامقصد بزم دے تصدق نال اسلام نو غلبہ، مسلمانوں نو عزت و وقار اور اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. رب ذوالجلال اس عالی وقار نشست کی بدولت بیماران و شفا، مرحومین مسلمانہ دے درجات وچ بلندی، ہر مسافر نو حقیقی منزل، ہر بے اولاد نو نیک صالح نرینہ اولاد، ہر بے گناہ قیدی نو رہائی، ہر مقروض نو قرض تو نجات عطا فرمائے. مادر وطن پاکستان نو معاشی، تجارتی، اقتصادی ترقیاں، امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے. جس نے اپنے عہدہ اور منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس پاک وطن نو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے ڈاکہ ماریا، حضور دے دشمنانوں اور اس دھرتی ماں دے غداران فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر کڑیا. اللہ کریم ہر اس ناپاک غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے. وارثان محراب و منبر، علماء کرام، مہمانان ذی وقار، عشاقان رسول، محبان اہل بیت، دیوان گان اصحاب کبار اور غلامان اولیاء کاملین، محافظان تاجدار ختم نبوت، اللہ کریم سب دی حاضری، جلوہ گری، تشریف آوری، محنت، کاوش، اخلاص و للہیت، خالق کائنات شرف قبولیت نصیب فرمائے. گرامی قدر بزرگوں، امت مسلمہ واسطے جیڑا سبق ایس ویلے سب تو زیادہ یاد کر کے اپنی نسل منتقل کرن دی ضرورت ہے،
او سبق بحمدہ تعالی اس دھرتی تو اٹھن والا ایک مرد کلندر غیرت اور حمیت دی علامت اور حق دی ایک صورت دا ایسا ذریعہ بن کے انہیں دنیا بھر اندر وہ سبق اس انداز یاد کرایا ہے کہ ظاہر ہے اسلام دی تاریخ مجاہدین نال، محافظین نال، محدثین نال، مفسرین نال، اولیاء ربانیین نال اور علماء حقہ نال بحمدہ تعالی سجی ہوئی ہے، لیکن ختم نبوت کسی نے تحقیق دی دنیا چ بڑے خوبصورت کارنامے بیان کیتے، ختم نبوت نو کسی نے عالمی دنیا تک بڑے حسین پیرائے اندر علمی کیس لڑیا، کسی نے نکات دی صورت وچ، کسی نے مختلف جہتاں نو بیان کیتا، لیکن اللہ نے اس مرد کلندر نو اس صحرا عطا فرمایا کہ جنہیں اس سینسٹیو حساس موضوع نو اتنے عامیانہ انداز وچ بیان کر کے فیڈر پیمن والے بچے تک منتقل کر دیا۔ گویا اس مرد کلندر دی اس فکر نو اور اس صدی دے حسین عظیم مجدد دی اس فکر نو اگے دہرانا اور یاد رکھنا یہ ساڈے واسطے ضروری ہے، کیونکہ اس دور دا سب تو بڑا نعرہ اور سب تو بڑی کامیابی امت محمدی دی ایدے نال جڑی ہوئی ہے، کیونکہ کفر دا سارا زور اس فکر تے ہے کہ ایک کسی طرح مدم پہ جائے، لیکن اللہ دا خاص کرم و فضل ہے، علماء حقہ دی تربیت اور انہاں دی صحبت و قربت دی بدولت اسی اس فکر نو اپنی نسل منتقل کرن وچ مصروف ہاں، اور اللہ کرے سلسلے جیسی کامیاب ہوئی ہے، اور انشاءاللہ ہونا ہے۔ او دی وجہ ہے کہ مسئلہ بنیادی طور تے یہ ہے ایسا جدے نال سارے مسائل ایدے نالی اٹیچ نے، یہ گوگل ہے مسائل دی، یہ بیس ہے مسائل دی، یہ کنٹرولڈ سارا سسٹم باقی تمام شرعی اصولان دا فروعی اختلافات دا سب دا حل ختم نبوت ہے، یعنی امت جس نقطے تے اکٹھی ہو چکی ہے، ہو سکتی ہے، ہوئے گی، وہ ختم نبوت ہے۔ اس واسطے یہ اللہ دے فضل و کرم نال ساڑھے واسطے سعادت ہے کہ اس مرد کلندر نے جنہ لوگاں نے اس معاملے اندر سستی کی تھی، کاہلی کی تھی یا کوئی خرید و فروخت کی تھی، انہوں کو لو چھین کے انہیں اے الحمدللہ تواڈی ساڑی جھولی اچ رکھ دیتا، انہیں کہ اے مسئلہ ہی تواڈا ہے اور اے دے وارث تے نگہبان تے چوکیدار بھی تسی ہو۔ مسئلہ ہی ہے کہ اسی اپنیاں بچیاں نو نسلہ نو اس بات تو آگاہ و آشنا کریے کہ کائنات اللہ نے صرف اور صرف اپنے محبوب لئی بنائیے۔ تھوڑا جہور ہولی بولو، کائنات اللہ نے حضور لئی بنائیے، پھر بولو کائنات اللہ نے، پھر بولو کائنات اللہ نے، یعنی دھرتی اللہ نے مصطفیٰ لئی بنائیے، اگر حضور نہ ہوں دے تو کائنات نہ ہوں دی، حضور نہیں نے تو کائنات نہیں ہے۔ ایدہ مطلب ہے پہلے تے دو چیزاں اے حل ہوئیاں، جڑے اندے نے حضور نہیں نے وصال فرما گئے، پردہ فرما گئے، اسی آکھنیاں انہاں دا خیال ہے کہ مر گئے معاذ اللہ، اسی آکھنیاں پھر اگر یہ فکر تے قائم ہو تے پھر یہ ختم نبوت دے ایشو نو کمزور کر رہے ہو۔ حضور جلوہ گر ہے نے تے کائنات ہے، وہ جو نہ تھے تو کچھ بھی نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ بھی نہ ہو، جان ہے وہ جہان کی اور جان ہے تو جہان ہے۔ حضور جلوہ گر ہے نے، وجہ کہ دھرتی کائنات اللہ نے چودھریاں، ملکاں، نواباں، خانہ، وزیراں، مشیراں، مولویاں، پیراں لئی بنائی نہیں، یہ بنائی ہی حضور لئی ہے۔ اچھا پھر جدو اس مسئلے تے ذہن نشین فکر ہو جائے گی، پھر یہ سمجھو گے کہ حضور دے کوئی برابر نہیں، ہر سے حضور دی وجہ نال عزت پا رہی ہے، یعنی حضور دی جلوہ گری، تشریف آوری، وجود مسعود دی برکات باقیاں دے وجود اور باقیاں دی شان، باقیاں دی شہرت عزت دا باعث نے۔
اصحاب دی عزت حضور دی وجہ نال، آل دی عزت بولو، یعنی ایک جڑے مسائل ساڑھے ہاں بعض اوقات پریشانی دا باعث بن دینے، حضور دے برابر کوئی ذات نہیں کھڑی ذہن وچ رکھنا، او حضور دیاں شہزادیاں تے حضور نال نے، حضور دی آلے تے حضور نال ہے، حضور دے اصحاب نے حضور نال نے، گویا ہر شے حضور دے نال ہے، پھر جتنے مسائل دماغ وچ پیدا ہون گے وہ سارے دے سارے حل ہو جان گے، ہر شے حضور دی وجہ نال ہے، تے تخلیق کائنات حضور سید عالم دی ذات گرامی دی وجہ دے نال ہے۔ اس لیے اقبال نے فرمایا ہو نہ یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو، چمن دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو۔ ہن تسی خود اندازہ کرو کہ وہ کتنی بے مثال، لازوال اور باکمال ذات ہے کہ جنہوں سب تو پہلے پیدا فرما کے تے پھر 1.25 لاکھ انبیاء دے لشکر نو اللہ نے اس اندری تسلسل نال روانہ فرمایا، وجہ کہ تاکہ کائنات نو جا کے اس عظمت تو آگاہ ہو، آشنا کرو کہ جیدے لئی کائنات بنیے او غیر معمولی عظمتاں عزتاں دے حامل انسان کامل جلوہ گر ہون والے نے۔ کتنی دیر بزم جاری رہی، کتنی دیر اجتماع جاری رہے، کتنی دیر یہ سلسلہ جاری رہے آگاہ ہوئی اور آشنائی دا۔ اجے تے صرف 1400 سال ہوئے نے حضور سید عالم علیہ السلام دی جلوہ گری تو آپ دی تشریف آوری تو بعد آپ دا مزار پر انوار جان لوں تقریباً 1450 سال، لیکن حضور دی آمد دا اعلان 1400 سال پہلے تو نہیں ہویا، حضور دی جلوہ گری تشریف آوری دا اعلان 1000 سال تک اس کائنات عالم چ انبیاء فرما دے رہنے کہ جدے لئی کائنات بنائی گئی ہے او جلوہ گر ہومن والے نے۔ لوگ تے حضور دی تشریف آوری جلوہ گری اور پھر مزار پر انوار دے اندر تشریف فرما ہومن تو لے کے ہون تک اس ذکر نو کیلکولیٹ کر دینے، کمزور پہ کر دینے۔ اساں کیا بدنصیب قوم نوے پچھو تو انو اج دے پریشانی ہے، اس ویلے تے غور کرو جدو کائنات عالم اندر کوئی چیز نہیں سی، کوئی شاید دسو جیسی اس ذکر دے تقدس دی وجہ نال جڑی نہ ہوئے۔ گویا انسان اول حضرت آدم علیہ السلام دی مشکلات دے اندر راحت دا سامان بنیا تے ذکر مصطفیٰ۔ تھوڑا جے ہور ہولی بولو، تھوڑا جے ہور ہولی بولو۔ مشکلات دے اندر راحت دا سامان بنیا تے ذکر مصطفیٰ۔ پھر تیرے میرے انسانی وجود دے تسلسل لئی مرد تے عورت دا جوڑ جس مقدس نکاح جائے حسین بندن نال جوڑیا گیا، او دی پختگی دا اس نکاح دے تقدس دا راز بنیا ذکر مصطفیٰ۔ پھر انبیاء کرام علیہ السلام دی جلوہ گری اور اپنے ایریے، اپنے علاقے، اپنی قوماں، اپنے ملکاں، اپنی زبانہ اندر، پھر کائنات عالم دے اندر حضور سید عالم علیہ السلام دی آپ دے علم شان شوقت آپ دے گی تذکار نال او کائنات دا جہان آباد ہویا۔ ایدہ مطلب ہے ذکر محمدی آج بھی دکھا مصیبتاں تو ٹالن دا سبب بڑھتا ہے۔ امت مصطفی نو اس دور دا مرد کلندر دس گئے کہ اگر امت پریشانی تے دکھ تے مصیبت ہی تو نکلنا چاہتی ہے تو پھر ذرا ذکر مصطفیٰ دا سہارا لگا۔ تھوڑا جے ہور ہولی بولو۔ نوجوان علماء کرام بڑی خوبصورتی نال ارشاد فرما رہے سن کہ ساڑی خواہش ہے کہ حضور دے ذکر دی برکت نال اسی اس ایریے دا جڑا معروف نہ ہے کنڈ، اسی چاہنے ہیں کہ اس نانو بھی اسی بالکل پیچھے کر کے ایسا نا دے دئیے جس نا دی برکت نال اج الحمدللہ اسی کٹھیاں اور ایدے برکات بھی اس خطے ارضی تے اس ایریے تے شامل ہو جائیں۔ یعنی میلاد نگر کی نہ رکھ رہے ہیں، ہولی ہولی بولو، میلاد نگر نام دے برکات بھی ہون گے۔ گویا اج بھی اسی اپنی نسلہ نو اے بات باور کرانی ہے، پریشانیاں چو نکلن دا
مصیبتاں چو نکلن دا ذریعہ کیے ذکر ہے. تھوڑا جہا اور ہولی بولو, اس تو بھی ہولی بولو, کوئی حرج نہیں. کچھ بندے جڑے پہلی باری پھنسے ہو ذکر مصطفیٰ وچ دعا کرو, پھنس دے رہیے. پھر ذرا محبت نال بولو. اچھا جیڑا بابے آدم دا پتر ہے ہو تے محبت نال آکے بھئی ساڑھے وڈے دی عزت دا سبب بھی بنے ذکر مصطفیٰ. اچھا پھر اسی آکھنے ہیں او نچن والے ہومن یا نچامن والے, نچن والیاں ہومن یا نچامن والیاں. اسی انہاں نو آکھنے ہیں بھئی تسا سب کچھ بیک چکے ہو, ذرا ایک باری اپنیاں نسلاں نو ذکر مصطفیٰ دی لذت تو بھی آسنا تے کرو تاکہ تواڈے گھر نچن گامن والے نہ جمن, حضور دے نام تو گردنا کٹامن والے جمن. زندہ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. یاد رکھو جیڑا مجدد ہوندہ ہے نا وہ سب تو بڑا نباز بھی ہوندہ ہے, حکیم و دانا بھی ہوندہ ہے. اس دور دے اندر جی میں امت مسلمہ پسی ہوئی ہے اور پس رہی ہے اور پس چکی ہے. مصیبت تو نکلن دا حل جیڑا نعرہ او مرد کلندر دے کے گیا ہے. میں چیلنج نہ لکھنا پوری دنیا دے جتنے بھی لوگ احباب پارٹیاں جماعتاں نال وابستہ نے, کوئی نعرہ ایسا دس دیو جیڑا مارن تے ثواب لبے. جیڑا بندہ پریشان بیٹھا تھوڑی جی دیر منہ تلے رکھے, کیونکہ وہ ذکر مصطفیٰ دی برکت نال اللہ نے صحت عطا فرمائے گا. تھوڑی دیر منہ تلے رکھے بس, باقی محبت نال بولو. توجہ ہے نا بھئی کوئی نعرہ ایسا دسو جس نعرہ مارن تے ثواب لگے. تسی نعرے اپنے دل وچ, مطلب وہ مکروہ نعرے مارن دی بھی لوڑ کوئی نہیں, دل وچ سوچ لو فلانا صاحب زندہ باد, ڈھینگڑا صاحب زندہ باد, فلانا صاحب زندہ باد, انجی ہے نا. اس نعرے دا کوئی ثواب دسو. لیکن تساں دسو بھئی اس دھرتی ہوتے کرسیاں تے لڑن والے, نکا صوفہ ہے کہ وڈا صوفہ ہے, پھول ڈھیر سٹن کے زیادہ سٹن, استقبال کتھو ہویا کتھو نہیں ہویا, ان گلن تے لڑن والے مولویاں تے پیران دے دور دے اندر ایک ایسی شخصیت اللہ نے سانو عطا فرمائی کہ جدے نام دوتے لوگ اپنا ہر شے قربان کر دے میں, اپنے گریبان چاک کر کے اور جناب انج کمیزاں دے بٹن کھول کے او دے تحفظ تے او دے محبت لئی میدان اچ کھڑے ہوئے تے او ایک کو جملہ بول کے اپنا تے قوم دا رخ مدینے والے نال جوڑے کہ میں کتے دی کی اوقات ہے, نعرہ لاؤ مصطفیٰ کریم دا. دسو وہاں پھر آج بھی اگر کوئی بیچارہ تعصب دی پٹی بن کے تے کوئی اگر چکڑ والی گلی چو نہیں نکلنا چاہ رہے ہو, مولوی ہوئے یا پیر ہوئے, تے وہ اس پریشانی ہے چاہتے ایسی کہ اللہ تینو اس پریشانی ہے جو اور غرق کرے. پہلے دست صحیح مرے تو تے اپنی ذات تو باہر نہیں نکلے آتے, جنہیں سب تو پہلے اپنی ذات فنا کر کے مصطفیٰ دی عزت دا دفاع کیتا ہے. کم کیتے نہیں جاندے, کم مالک لیندے نے. دا جاگ رہے ہو کہ نہیں؟ پھر ختم نبوت اللہ تے کم ایسا ہے جڑا پھڑکو کول مال کرواندے ہی نہیں. ساڑھے ورگے کئی سن ٹکر پڑھن والے لوگ ماشاءاللہ, لیکن مالکہ نے کم دے کول لیا جڑے ویل چیئر تے بیٹھے. تو میں سلام پیش کرنا انہوں نے برادر اکبر ماشاءاللہ بیٹھے نے, جنہوں نے صرف انہوں دی نسبت والی نسبت ہی حاصل نہیں بلکہ جنہوں نے باقاعدہ طور تے حضور دی عزت تے ناموس دے حوالے نال اپنے بھرا نال برابر دا حصہ ونڈایا ہے, برابر دا حصہ بنا. باقی لوگ کئی تو انجو اندھے نا بے اوہ میں بھران تے اوہ چاچا تے اوہ بھتیجا تے اوہ پتران تے اوہ عزیزاں, سبحان اللہ. لیکن سلام انہا لوگاں نو جنہ بر اور توڑے پنڈالے لوگاں تے ماشاءاللہ تو ساتے عجیب حصہ بنڈایا بھئی توڑی تے سزا بھی شاید پاکی پوری تاریخ انسانی اجنا ہوگا. صدقے میں اس جج تو جڑا ہزارہ سالہ تو بھی ٹپ گیا ماشاءاللہ. توجہ ہے کہ نہیں؟ یہ ہوندہ برابر دا حصہ بننا. تو عرض یہ ہے کہ ہر بندے دے واسطے دروگ نہیں ہے. ختم نبوت دا کم کرنا ہر اسلام عزت ہر ایک نو دیندے ہے, لیکن اسلام اپنی عظمت دا دفاع چنوے لوگوں کو کراندہ ہے کیونکہ کیس بڑا حساس اور سنسٹیو ہے. تو عرض یہ ہے اس میں دور دا سب تو بڑا مسئلہ پریشانیاں تو نکلنا ہے, مصیبتہ تو نکلنا چاندے ہو, تو پھر ذکر
پھر بولو ذکر تھوڑا جا ہور ہولی بولو ذکر مصطفیٰ. مولانا اشرف علی تھانوی فریق مخالف ایک بڑا نام ہے. معاصرین اندر انہاں دے قافلے دا سرخیل ہے. وہاں ساڑھے علاقے طاعون دی بیماری آ گئی, نکے وڈے چھوٹے ادنا آلہ مرنا شروع ہو گئے. تو میں کہا مرتے جانا ہی ہے, کوئی انج دا کم کر کے مریے کہ چلو کم از کم کوئی چج والی خواہش جڑی ہے کوئی کم دنیا جیسی بھی کر کے مر جائیے. کہ میں سوچیا کیڑا کم کراں, مردیاں مردیاں خیال آیا ذکر مصطفیٰ کر کے مریے. ہون تساں ایک اور ذہن وچ رکھو, کچھ لوگ مردیاں مردیاں ذکر کردے نے تے کچھ لوگ ذکر کردیاں کردیاں مردے نے. جاگ رہے ہو؟ تھوڑا تھوڑا اور ہولی ہولی بولو, کچھ بندے پریشان بھی بیٹھے نے, اللہ انہاں نو صحت دے. تساں جڑے خوش نصیب قبیلے نال ہو, قبیلے نال اساں مردیاں مردیاں ذکر نہیں کردے, ذکر کردیاں کردیاں مردیاں. تے جیڑا ذکر کردیاں کردیاں مرے او دے مرن تو بعد بھی او دی قبر الحمدللہ لوگاں دے دلاں تے حکومت کر دی. انہیں کہا میں ایک کتاب لکھی حضور دے ذکر تے, حضور دے نور تے, حضور دے ملاد تے. کتاب دا نام رکھیا نشر الطیب فی ذکر النبی الحبیب. اینو چھاپے تاج کمپنی نے اور دیگر ادارے بھی. آندھا میں کتاب لکھی جدو رسالہ لکھنا شروع کیتا تے اے او انہاں بزرگاں چوئے اے جنہوں ایک باری کسی نے کہا فلانا مولوی صاحب آیا سی انہیں رات بڑا ذکر کیتا ہے تے کوئی تساں بھی کوئی چند حدیثاں کوئی 4 آیتاں حضور دے ذکر دیاں سناؤ, ساڈا تے رہیا ہی ککھ نہیں پلے آندے نے, انہاں نوں آندا ہی نہیں. تے اگوں بزرگ فرمان لگے اس ویلے میرے ذہن وچ کچھ چیزاں مستحضر نہیں. سمجھ گئے؟ یعنی ہووے بندہ پڑھیا لکھیا تے او دے ذہن وچ قرآن دی آیت اور حضور دی حدیث عظمت مصطفیٰ دے حوالے نال کوئی چیز مستحضر نہ ہوئے. اس قبیلے چو او فرد آکھ رہے نے کہ میں ذکر مصطفیٰ تے کتاب لکھی تے جی میں لکھی تے او دا اثر ہویا کہ ساڑھے علاقے طاعون دی بیماری ہٹ گئی. میں نو لوگا کیا دستا صحیح تو آڈے علاقے کو مردہ نہیں پیا, ساڑھے کو بچدہ نہیں پیا, تو سب کی کیتا ہے؟ انہیں کہا میں کیتا تے کچھ نہیں ہے, کوئی پوڑی بھی نہیں لئی کسے کو لو, کوئی دم درود بھی نہیں کرایا. ایک رسالہ لکھیا میں حضور دی نورانیت تے اور ملاد تے, شاید وہ دی وجہ نہ ہوئے. انہیں کہا جی بالکل, تاکہ پھر ساڑھے کل بھی آؤ, ساڑھے محلے چلی ہو پڑھو. انہیں کہا آن دا تے ٹائم کوئی نہیں ہے, رسالہ لے جاؤ. مولانا اشرف علی تھانوی صاحب اس کتاب دے حاشیے دے اتے بیان کر کے آکھ دینے کہ جڑے جڑے علاقے وچ او میری کتاب نشر الطیب ذکر مصطفیٰ والی پڑھی گئی, اللہ نے اس علاقے تے ایریے چو پریشانی تے مصیبت تے دکھانوں ٹال دیتا. تھوڑا جا ہور ہولی بولو. پھر سانو دسو بھی ساڑھے وڈے جڑے مدت تو کہہ رہے ہیں حضور دے ذکر دا اہتمام کرو, حضور دے تذکرے دا اہتمام کرو. اور یہ بھی یاد رکھو جڑے بندے تو انہوں پیر صوفی وکیل دینے نا وظیفہ, فلانا وظیفہ پڑھو فلانا, سارے وظیفے سبحان اللہ, لیکن جڑا پریشانی تو مصیبت تو بچنا چاہتا ہے آیت کریمہ دے نال نال حضور دا ذکر درود دی صورت کر, اللہ دی قسم پریشانیاں مصیبتاں تیرے گھر چ نکل. گویا اللہ نو محبوب ہے مصطفیٰ دا ذکر. مصطفیٰ دا تھوڑا جا بولو محبت نال, مصطفیٰ دا ذرا محبت نال بولو مصطفیٰ دا. قرآن نے اعلان فرما رہی ہے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ.
اللہ نے مصطفیٰ کائنات عالم اندر جلوہ کر فرماون تو پہلے 1.25 لاکھ نبیوں نو دھرتی تے مبعوث فرمایا ایریے علاقے زبانہ قومہ ملک لہجے عنایت فرماواں گا جس علاقے ایریے اندر تشریف لے جاؤ گے تسا میری توحید دے نال نال میری الوہیت دے نال نال تاجدار ختم نبوت دے تذکار دیاں بزماں دائے تمام کرو گے اپنیاں قوماں اپنیاں لوگاں نو دسو گے اے کائنات رب نے جدے لئی بنائی ہے او مل جاتے مأوا او آقا و مولا دھرتی تے جلوہ گر ہون والے نے ہر نبی نے اپنی اپنی قوم نو دسیا اور لوگ مصطفیٰ دے ذکر نال آشنا ہوں گے رہے کتنا حسین منظر ہوئے گا جدو امت جناب یوسف و یونس دی تذکرہ تاجدار ختم نبوت دا جدو جلسہ ابراہیم و اسماعیل پاک دا اور تاجدار ختم نبوت عنوان ہوئے گا جدو جناب حضرت ہود و صالح دی کانفرنس ہوئے گی عنوان تاجدار ختم نبوت ہوئے گا جدو پروگرام جلیل القدر نبیوں دا عنوان تاجدار ختم نبوت ہوئے گا جدو جلسے پہلے جلیل القدر انبیاء دے عنوان تاجدار ختم نبوت ہوئے گا ہر نبی نے اپنی اپنی قوم نو دسیا بلکہ جدو قوم نے وجاہت جدو قوم نے عزت عظمت طاقت شان و شوکت ملاحظہ کی دیئے انہوں نے گمان کر کے پوچھیا اساں جدے تذکرے سنے نے تساں جدے لئی اگ گلزار ہو گئی فرمان لگی قوم عرض کر دیئے تساں جدے تے چھری چلن تو انکاری ہے قوم عرض کر دیئے تساں ہوگی جلیل القدر ہو جدے لئی دھرتی سجائی گئی ہے جدو اللہ دے نبی نے ڈنڈا مار کے 8 مہینے آنی گبن ڈاچی پہاڑا چو برآمد فرمائی قوم آکھیا تسی ہوگی ہو جدے لئی کائنات بنائی گئی ہے جدو اللہ دے نبی نے ڈنڈا مار کے پہاڑا چو چشمے جاری کیتے قوم آکھیا تسی ہوگی ہو جدے لئی کائنات بنائی گئی ہے جدو جلیل القدر پیغمبر نے دریاتے ڈنڈا مار کے خشک لال راستہ کڈیا قوم آکھیا تسی ہوگی ہو جدے لئی کائنات ترتیب دیتی گئی ہے جدو جلیل القدر پیغمبر نے ہاتھ رکھ کے انیانو جناب بینا کیتا مریضانو شفاواں بخشیاں مردیانو زندگیاں عطا کیتیاں لوگاں کیا تسی ہوگی ہو جدے لئی اعلان ہوں دے رہنے ہر ایک جلیل القدر پیغمبر نے اپنی اپنی امت نو آکھیا جڑا اعلان سیکنڈ لاسٹ پیغمبر پاک نے فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولَ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد اسی دسانا جدے لئی کائنات بنائی گئی ہے او آ رہے نے او جلوہ گر ہو رہے نے نبی دے پیارے غلام ہو ملاد نگر اچ بیٹھن والے ہو خود اندازہ کرو کیسا ماحول ہوئے گا انبیاء نے جدو مصطفیٰ دا حسن و جمال جود و نوال فضل و کمال بیان کیتا ہوئے گا اللہ نو نبیاں دیاں اداواں کتنیاں پسند آئیاں جو نبیاں نے اپنی اپنی قوم نو دسیا اللہ نے انہاں دی ہر بات نو سچائی نال طاقت و قوت فرام کر کے قرآنی آیات دی اندر بیان فرما کے اپنے حکم نال ارشاد نال جوڑ دیتا نبیاں نے دسیا او دی جوانی کیسی ہوئے گی نبیاں نے دسیا او دی طاقت و قوت کیسی ہوئے گی او دا سفر و حضر کیسا ہوئے گا او دی جلوت و خلوت کیسی ہوئے گی او دی چال تے ڈھال کیسی ہوئے گی او دی ذوالفقائے انبری دا انداز کیسا ہوئے گا او دے چہرے دے حسن و جمال دا مزاج تے ماحول کیسا ہوئے گا
جو کچھ نبی بیان کر دے گئے قوماں حضور دے ذکر نال جڑ دیاں گئیاں پریشانیاں مکان لئی ذکر مصطفیٰ مصیبتاں تو چھٹکارے لئی ذکر مصطفیٰ دکھاں تو نجات لئی ذکر مصطفیٰ جہالت دی تاریکی تو نکلن لئی ذکر مصطفیٰ وحشت و بربریت تو نکلن لئی ذکر مصطفیٰ ذرا غور تے کرو نبی دے پیارے غلاموں آج اگر کوئی سیاسی فکر رکھن والا سیاسی طالب علم اگر جناب تحریک لبیک دے مزاج تو خوف زدائے تا میں پوچھنا چاہنا اپنے اس دوست نو جناب محبت نال آکھنا چاہنا دستے صحیح تیرے نزدیک تیرے بچیاں دے نزدیک کامیاب کون ہے کیونکہ تیرے گھر اندر ذکر ہویا بل گیٹس دا تیرے گھر رچ تذکرہ ہویا ملالہ دا تیرے گھر رچ تذکرہ ہویا اعتزاز احسن دی بدکاری دا تیرے گھر ڈسکس ہویا ڈبو چودری دی بدکاری ہوئی جدو تیری نسل نو پوچھیا کامیاب شخص کون ہے کسے آکھیا ہاؤسنگ انڈسٹری دا فلانا بادشاہ کسے آکھیا میرے نزدیک جناب والا سافٹ ویئر دی دنیا دا فلانا بندہ کسے آکھیا میرے نزدیک فلانا ملینر بندہ ہے وہ کروڑ ارب خرب پتی ہے لیکن لبیک دا نعرہ لا کے اپنے بچیاں دی تربیت کرن والے گھر چو جدو بھی کوئی پوچھے گا کامیاب ذات کون ہے ہر فرد بولے گا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یہ پیارے غلاموں اس دور دے درد نو سمجھو اس ماحول دی پریشانی نو سمجھو محراب و منبر دا وارث مخالف نہیں ہے تو آڈا اللہ دی کبریائی دی قسمیں اے دشمن نہیں ہے تو آڈا محراب و منبر دا وارث صرف ایک ہی تمنا رکھ دائے کامیاب و کامران لوگاں دیا لسٹاں بنانا چھوڑ دے وہ ایک جیڑی کامیابی ہے ڈالر پہ کامیاب پاؤنڈ رکھن والا کامیاب انڈسٹریلسٹ کامیاب دسو کامیاب کون ہے جدو تو تے میں کامیاب ذات نو اپنے دل و دماغ جگہ دیاں گے نسبت جوڑاں گے پھر سکھ نو نہیں ہندو نو نہیں یہودی عیسائی نو نہیں پوچھنا پوے گا پھر تیرا میرا بچہ بول کے دسے گا دھرتی سب تو زیادہ کامیاب و کامران او ذات جدا ذکر کرن تے رب غلامانو بھی کامیابیاں عطا فرماندا ہے او میرا نبی اگر تجربہ چاہتے ہو پیٹے ہو پیپے ہو نونے ہو ہندی ہو سندھی ہو بلوچو پٹھانو سرائکی ہو کر لو تجربہ میں تواڈے کول پوچھاں کامیاب کون ہے تساں کو بے حضور لیکن تواڈا پتہ ادو چلے گا میرا ادو چلے گا جدو میرے بچے آکھن گے کامیاب ذات مصطفیٰ دی پھر پتہ چلے گا تربیت کینوں آکھ دینے تسی اندازہ کرو ساڑھے ہاں عجیب مزاج ہو گئے نے کوئی نقل کینوں پیا کر دے یورپ دے بدبخت نو فالو کر رہے ہیں کوئی انگریز نو فالو کر رہے ہیں کوئی اور سانو لوگ کیا یہ کس فکر میں پڑے گئے ہو جدو تو سب فکر اپنی روح کی چینج کر لو گے اللہ نو چودری ملک نواب عزیز ہے اللہ نو تے وہ پسند ہے جڑا وہ دے محبوب دا نوکر ہے He was the only man in history who was supremely successful on both the religious and secular levels. ایڈورڈ بیان کر کے بیان کرن والا اپنے دور دا بہت بڑا سکالر مائیکل ایچ ہارٹ the 100 great people دا مصنف کرسچین سیکولر رائٹر وہ آندہ ہے میں تو دسنا چاہنا مختصر زندگی وچ پوری انسانی تاریخ دے کامیاب ترین شخص دا نام محمد صلی اللہ علیہ وآلہ
ہن تساں دسو کامیاب کون ہے؟ کامیاب تے اونے اساں انہاں دی عزت تے عظمت تے رفعت نو اساں فالو کران گے تے کامیابی کی ہوندی ہے؟ کامیاب بندہ ہوے جنوں اللہ نے دولت مال شان و شوکت انہاں چیزاں جنہاں اطمینان عطا فرمایا. تسی خراب پتی ہو اطمینان نہیں تے دا مطلب ہے کامیاب نہیں. کامیاب کون ہے؟ جڑا غریب ہے لیکن مطمئن ہے. اطمینان کامیاب ہے. میں اگلے دن ایک تھاں گیا، بڑی تھاں سی، وڈی سوسائٹی ہے جی میں اج کل ساڈے ہاں بہت بڑی ڈی ایچ اے وڈا گھر مطلب ہے بڑے گھراں چوں تے او جنی دیر میں بیٹھے رہے او دس دے رہے بیچارے حالات ٹھیک نہیں نے، فلانی جگہ تے اے پھسے ہے، فلانی جگہ تے او پھسے ہے، ادھر ڈالر رکے نے، ادھر کرنسی انج ہو گئی، اوتھے انج ہو گیا. او اپنا درد پیر سنا دے رہا. مغرب ویلے میں کیا میں کہ نماز پڑھنی ہے، مغرب دا ٹائم ہو گیا، میں کہ نماز پڑھنی ہے. انہوں نے مصلی نہ لبیا، مصلی نہ لبیا. اچھا پھر وہ کوئی تقریباً کوئی 18-19 منٹ تو بعد مصلی چاہ کے آئے تے میں نے انہاں وچھا دیتا، میں نماز شروع کر دیتی. نماز پڑھ کے میں جب بیٹھا سا دعا نہیں سی منگی تے او جدے کولو مصلی چاہ کے آئے او انہاں دے بنگلے دا چوکیدار سی. تے او چوکیدار آیا تے چوکیدار میں نے آندا سر جی کعبہ ادھر نہیں، کعبہ ہور پاسے. مطلب انہیں سیدھا کرتا مصلی کعبہ اس پاسے، یعنی پہلے اس گھر والیاں نو مصلی ہولی ہولی بولو تے جے مصلی لبیا تے کعبہ نہیں لبیا. تے جنی دیر میں بیٹھا رہے روندے رہے، کاروبار نہیں فلانا نہیں ڈھنگنا. خیر جدو فارغ ہوئے میں نکلیا تے میں انہوں پوچھا چوکیدار نو، میں کہ سنا کی حال ہو سکا؟ جی ٹھیک ہے، 11 سال تو میں نال ہاں، میرے واسطے بڑے چنگے لوگ نے. میں آکے کنہ تنخواہ لب دیئے؟ آندھا جی 27,000 ہے. تو میں کہ گزارا؟ انہوں کہ جی گزارا کی؟ اللہ دا بڑا شکر. میں سر جی بڑا مطمئن نہ جی، الحمدللہ بچے پڑھائے بھی رہے ہیں، سرکاری سکولیں پڑھ رہے ہیں، میں اپنی بیٹیاں دی رخصتی بھی کر دیتی ہے سادگی نال. اللہ دا بڑا شکر ہے، میں بڑا مطمئن ہوں. میں انہوں سدیا ہو نواب صاحب نے، میں گل سن، امیر تو نے امیر ہے وے جیڑا مطمئن ہے. جیڑا مطمئن نہیں بیچارہ او بنی گالا دے آستانے چ بھی مطمئن نہیں. حضرت خواجہ پیر عمران خان صاحب آستانہ عالیہ بنی گالا، حضرت خواجہ پیر محمد شباز شریف آستانہ عالیہ ریونڈ، حضرت خواجہ آصف علی زرداری صاحب کئی آستانے، آستانہ عالیہ پنڈی، آستانہ عالیہ لاہور، پتہ نہیں کی آستانے. میں اس واسطے آکے پریشان نہیں ہونا، جدو پیر انہ دی بیعت کر لین پھر اے وڈے پیر ہوندے نے. حولی علی بولو حولی. جاگ رہے ہو کہ نہیں؟ اگے اساں وڈیاں کول سنے گل پٹا پا کے آندے سن، میرے گل الحمدللہ میرا شریف دا پٹا ہے، سیال شریف دا پٹا ہے، تونسا شریف دا پٹا ہے، گولڑا شریف دا پٹا ہے. ہن میں ویکھیا پیر بیچارے پٹا پا کے آندے نے میں فلانے دا میرے گل 14 پٹا ہے. میں کہا ہائے کاش اساں مر گئے ہوندے پر اے منظر نہ ویکھیا ہوندا. یہ منظر نہ ویکھیا ہوندا یار. کم از کم تواڈے کول نہیں پھبدا سونے ہو، تواڈے کول قسم خدا دی نہیں پھبدا ہووے جدے اسی ہاتھ چومیے تے او بنی گالا دے بوے اگے ہاتھ من کے کھڑا ہوئے، رائے ونڈ کھڑا ہوئے، گڑی خدا بخش کھڑا ہوئے. پیرو سانو پیر چمارو یار، انج نہ کرو، انج چنگے نہیں لگے قسم خدا دی. جتھے عمران خان دا کتا بیٹھا ہوئے اتھے پیر بیٹھا ہوئے، سانو چنگا نہیں لگدا پیرو، سانو چنگا نہیں لگدا. معاف کرنا، اسی گستاخ نہیں ہاں، اسی تے تواڈے وڈیاں دے نوکراں، سانو چنگا نہیں لگدا جتھے او دا شیرو بیٹھا ہوئے تے اتھے نال مطلب ماشاءاللہ پیٹو پیر بیٹھا ہوئے. تو انہوں چنگا لگدا ہے تو دسو، سانو تے نہیں چنگا لگدا. اپنے وڈیاں دیاں قبراں نال غداری نہ کرو میرے میٹھے پیرو. جاگ رہے ہو؟ ہولی ہولی بولو. اساں گستاخ نہیں ہیں، اسی تے تواڈے ہیں. گستاخ تے او نے جڑے تواڈے سامنے دیاں لوگاں دیاں نچانے نے میرا میٹھو. اساں نہیں ہیں، اساں تے تواڈی توہین نہیں کردے نا، اساں تے تواڈے ہاتھ چومنے ہیں.
جدو تسی بیٹھے ہوندے ہو تے قوم دیاں دیاں نچ رہی ہوندیاں یا کوئی نچا رہا ہوندا ہے، تساں وچ بیٹھے ہوندے ہو، ساڈی قسم خدا دی کمر جھک جاندی ہے، اسی ٹوٹ جانے ہاں۔ تے جدو تساں مصطفیٰ دے دین لئی میدان وچ کھڑے ہوندے ہو، تاجدار گولڑا مہر علی بن کے قسم خدا دی اسانے ہاں سونے چس کر دیتی ہے۔ ہولی ہولی بولو۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول وہ نبی دے پیارے غلاموں، بہت سارے لوگ آنے نے لبیک علیہ نوجوان بڑے سخت نے، سخت نہیں نے، اے سلاب اے تیزاب دے سلاب ہی چو گزرے ہوئے نے، سخت نہیں نے۔ انہاں قسم خدا دی سینے دے بٹن کھول کے شیلاں دیاں بارشاں برداشت کیتیاں نے، انہاں نے گولیاں دی صورت انگارے برداشت کیتے نے۔ یہ صرف اس گل تو کڑ دینے واندے نے، پیر جی عمران تے زرداری نواز لئی باہر نکلے ہو، چنگے نہیں لگے ہو، کاش تسا مصطفیٰ لئی نکل بس یہ خوگر حمد سے تھوڑا سا گلہ بھی سن لے۔ انہاں نوجوانہ دی تڑپ ہی بیکھ لو، یہ بھی ماما دے پتر نے یار، یہ بھراما دے ویر نے، انہاں دے مچل دے ابھر دے جذبات نے، انہاں دے ولولے نے، انہاں قسم خدا دی مصطفیٰ دی عزت تے آبرو لئی انہاں ہر ظلم برداشت کیتے، لیکن انہاں نے تسی سانو اگے نہ ٹرو، تسا صرف پیچھے کھڑے ہو کے انہاں آکھ دیا کرو، سانو وہ دسو انہاں دا مان نہیں ٹوٹدا جدو آندے ہو تسی ایڈے کاغذ تے لکھ کے دے ہمارا ان سے تعلق نہیں، دسو تہاڈا تعلق کی دے نال ہے؟ انجی مار دیو سانو، انجی نہ کو ساڑا انہاں نال تعلق نہیں۔ سونے ہاں اسی تے ہمیشہ رکھی کھا کے تو انہوں دیسی ککڑ کھوا کے آکے نا ساڑا اسا تا توڑا نہ لائے کے پہ جینے ہاں تے تُزا کو ساڑا تعلق بھی نہیں۔ توڑیاں گڑیاں چمیے سونے ہو، توڑا عزت کریے، توڑا نکا دیا بال جمعے ماشاءاللہ جنہوں اپنے نامن دومن دنہ پتہ ہوئے، اسا اس نے بھی نکا شہزادہ سمجھ کے چم دے رانے ہیں بھئی یہ ساڑے پیران دی اولاد ہے، تے تُسا حضور دی عزت دے محافظ نو میدان کھڑا چھوڑ کے تے تُسا کو ساڑا انہاں نال تعلق نہیں ہے، دسو مدینے علیہ نو کی منہ بھی کھاؤ گے تے دسو نا۔ انج تے نہ کرو نبی دے پیارے غلاموں، ساکھنے آؤ لوٹو میدان عمل دی اندر محمد دی عربی دی عزت ناموس تے جدو کوئی درندہ حملہ کرے تساں اتر کے آکھو اے ساڑے نے اساں نہ دیاں، کیونکہ مصطفیٰ دی ذات لئی جڑا میدان چاندہ ہے انہوں جناب 22 تو 26 لکھ مربع میل دا حاکم عمر بھی آندہ ہے، بلال نوکر نہیں میرا سردار ہے، میرا سردار ہے۔ اتھے تے صدیق اکبر جیا انٹرنیشنل بزنس مین چیف جسٹس مکہ دا سارا سامان چک کے امیہ جائے دکاندار بندے نو پہ آندہ منگدہ جا میں بلال خریدان آیا، آندہ آج تک کوئی گھاٹے دا سودا نہیں کیتا، صدیق تجارت دے آباد شاوا تو تا چل دے اٹھان دی قطار کوانٹٹی کوالٹی دسن والا ہے، آج ایگو جیا بندہ خریدانا ہے جڑا کوئی فائدہ نہیں آکھے زبان نو لگام دے تینو پتہ نہیں ہے، بلال ہوئے جیدی مسکراہٹ تے میرا نبی خوش ہوندہ ہے۔ اسلام دا فلسفہ تے آؤ اے پھر نتارے تے خومن گے، لیکن میں قسم خدا دی سلوٹ کرنا ہونا ماما تے ہونا پیوانو جنہ دی تربیت دا اثر ہوندہ ہے کہ بچہ فور شڈول ہوئے یا پرچہ ہوئے یا تھانا ہوئے کچھری ہوئے او جناب شدت ہوئے مار کٹائی ہوئے تشدد ہوئے کہ میدان عمل کھڑا ہو کے لوگانو آخرے آندہ ہے ہمارے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے چنینو چنا تمہارے لیے
پہلے دو جہاں تمہارے لیے ہر نبی نے اپنی اپنی قوم نو دسیا کائنات جلوہ گر پہ ہوندے نے او آ رہے نے قوماں تیار رہیاں ہر نبی نے اپنی اپنی قوم وچ حسن و جمال جود و نوال فضل و کمال مصطفی دسیا قوماں انتظار پیاں کر دیا نے او نبی دی غلاموں کتنا ذکر ہویا قرآن بیان کر کے آخری الذین آتیناہم الکتاب یعرفونہو کما یعرفون ابناءہم پہلیاں قوماں نے اتنا ذکر سنیا نبی دا جلوت نبی دے نامے خلوت نبی دے نامے اے جناب والا چوکاں سڑکاں چراغاں سہراواں پہاڑاں دریاواں دیاں اندر اتنا مصطفیٰ دا ذکر سنیا کہ جنہاں قرآن خدا نے کتاباں دیتیاں سن جنہاں نبیاں دی صحبت قربت میسر آئی سی مصطفیٰ دا ذکر سن سن کے اتنا حضور تو آگاہ و آشنا ہو گئے تاجدار ختم نبوت دا اتنا تذکرہ سنیا اتنا جانن لگ پیا قوماں جی میں ماما پیو بچیانو جی میں بچے ماں پیو نو جان دینے اسا اج بھی آکھنے پارٹیاں والے ہو سیاست والے ہو تجارت والے ہو عرب والے ہو عجم والے ہو اگر چاندی ہو تو آڈیاں میریاں جلوتاں خلوتاں اطمینان والیاں ہو جاویں لگزری گڈیاں دے باوجود اطمینان ختم ہو گئے عالی شان بگلیاں وچ سکون ختم ہو گئے رشتیاں ناتیاں دے باوجود امن ختم ہو گئے ایک ڈالر پاؤنڈ ریال دا جناب والا سب کچھ ہون دے باوجود امن لٹ گئے اسا کیا بالکل لٹ چکی آئے لیکن اگر تسا امن وال لوٹنا چاندے ہو خیر وال لوٹنا چاندے ہو برکت وال لوٹنا چاندے ہو پھر ذرا کن لگاؤ مسجد دا معزن تے امام مسجد دے میناراں تو ایک صدا بلند پیا کر دائے او قرآن دا ہوکا دے کے بیان دا اطیع اللہ والرسول لعلکم ترحمون اگر تسا رحمت تے کرم تے فضل الہی دے متمنی ہو پھر محمد عربی دی غلامی دا پٹا گلچ پا کے میدان عملچ اتر کے لوگانو دسو ساڑا تعلق ڈالر پاؤنڈ ریال نال نہیں ہے بس آمنہ دلہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت رسول اللہ لبیک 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 یا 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 رسول اللہ لبیک کائنات دے پیارے غلاموں کیونکہ اللہ نو چاہا ہے کہ تسی اسی مصطفیٰ دے ذکر نال جڑ جائیے یہ گل میری نہیں ہے وہ مرد کلندر فیض آباد دیاں ٹھنڈیاں ہواواں تو لے کے کوٹ لکھپت دیاں شوقتاں تک دستہ کی آئے لوگوں سنو قل کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اگر اللہ دے محبوب بن جاؤ گے مرو گے نہیں ڈرو گے نہیں پھر ہرو گے نہیں اللہ دے محبوب بن جاؤ اللہ نو اپلا دے محبوب نو محبوب بنا لو پھر رب تو نو محبوب بنائے گا جیڑا عمران دا محبوب ہوئے گا بھامے زلفی بخاری ہوئے بھامے جناب والا او کوئی ہور انی دیر تک دی بلے بلے جدو تک عمران دا دور ہوئے گا جیڑا شباز دا محبوب ہوئے گا رانا ثناء اللہ یا کوئی ہور انی دیر تک بلے بلے جدو تک دا دور حکومت جیڑا زرداری دا محبوب ہوئے گا عبد الرحمن ملک ہوئے یا کوئی ہور انی دیر تک بلے بلے جدو تک دا دور حکومت بے نظیر دا محبوب ذوالفقار بھٹو دا زیادہ یحییٰ دا محبوب انی دیر تک بلے بلے جنی دیر تک دا دور حکومت روے گا لیکن قیامت تک تینو لاہور دی اندر داتا حجویری تو لے کے بابا خادم رضوی دی قبر دسے گی جیڑا مصطفیٰ دا محبوب بن جائے اللہ دی قسم دن ہوئے یا رات مالک رش بھی نہیں ٹوٹن دے دے رونق بھی نہیں مک
लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 जदों ताल्लुक पुख्ता ते आला होवेगा लेकिन ये किवें हो सकदा है ताल्लुक पक्का पुख्ता किवें हो सकदा है जेड़ा इधर भी दोस्ती उधर भी यारी वाशिंगटन नूं भी अजमावे IMF नूं अजमावे फैटफ नूं अजमावे चाइना भज के जावे फ्रांस नाल ताल्लुक जोड़े मोहब्बत प्यार दियां पींगा बनावे आखे मैनू खैर मैं आशिक रसूल आ मैं इतराज नहीं करदा ओए आशिकाने रसूल दसो ते सही तुसां आशिक रसूल आसिया नू भैन बना के कैं वेचिया तुसां आशिक रसूल गाजी मुमताज नू तख्तादार ते कैं चढ़ाया तुसां आशिक रसूल ता दसो 40,000 गुलामां ने रसूल नू मेहराब मिंबर चू घसीट के चादर चार दीवारी दा तकद्दुस पमाल किस कीता तुसां आशिक रसूल यूरोपी यूनियन कोलों करोड़ा डॉलर लेके आसिया नू रिहा कैं कराया तुसां आशिक रसूल दसो पाकिस्तान दी कौमी सलामती ते गैरत हमीयत किसने बेची है तुसां आशिक रसूल हो ट्रांसजेंडर एक्ट नामी बेगैरती दा कानून किसने पास कराया तुसां आशिक रसूल हो तब मस्जिदां दे स्पीकर ते दरूद ओ सलाम किसने बंद कराए लेकिन तुसां खैर ते बरकत नहीं पाओगे अगर चाहते हो फिर आओ असां इस फिक्र नाल जोड़ने आ अल्लाह दी किबरियाई दी कसम है तुसां जिन्हां दे घरां च अटैक कीते जिन्हां दियां जनाबी फतमा बेटियां तकद्दुस माब मामा दी तजलील की थी आज भी उन्हां दे चेहरे ते मुस्कुराहट है ओ मुतमईन है लेकिन तुसां मुल्क लुट के भी परेशान हो तुसां दुनिया नू लुट के भी परेशान हो सैलाब ज़दा लोगां दे नां ते पैसे लेके खा के भी परेशान हो तुसां गरीबां दे नां ते लुट के भी परेशान हो तुसां कौम दे बजट खा के भी परेशान हो ये मुतमईन क्यों ने क्योंकि आंदे ने असां दर्द दिल किसे बेहया बदकार नू कदे नहीं सुनाया असां दर्द दिल जदों भी सुनाने आ हुक्मराना ते नंबरदारां ते सरदारां नू नहीं सुनांदे असां रब दे यार दे हुजूर अपनी बिपता पेश करके रो रो के आखने आ हाल दिल किसको सुनाए ओए आपके होते हुए हाल दिल किसको सुनाए आपके होते सारे मिलके बोलो हाल दिल सोने सानू वड्डियां एही दस्या है सानू मावां लोरी विच एही दस्या है सानू अब्बे तरबियत विच एही दस्या है सानू उस्ताद कुर्बत विच एही दस्या है सानू शेख सोबत विच एही दस्या है कि बच्चों जदों दुखां दर्दां नाल परेशान हो फिर कोई नहीं सुनदा जे कोई नहीं सुनदा लोग मजाक उड़ांदे ने तुहाडी गुरबत दा मजाक गरीबी दा मजाक ओ तुहाडियां तकलीफां दा मजाक उड़ावणगे जदों मदीने वाले नू सुनाओगे अल्लाह दी कसम है फिर माजूर बाबा जेड़ा जमीन ते बै नहीं सकदा कई महीने बाद ओ जेल दे विच जनाबे वाला बंद कोठड़ियां चों निकले ओदे चेहरे दी मुस्कुराहट लंडे दे अंग्रेजां ते मर्ग तारी कर देंदी है ओ आंदे ने असां क्या रोंदा आएगा लेकिन मुस्कुरा के क्यों निकले आए कोट लखपत दे कैदी आखिया मैं दर्द दुनियादार नू नहीं सुनांगा मैं दर्द खत्मे नबूवत दे ताजदार नू सुना के आ रहा हाल दिल किसको सुनाए आपके होते हुए हाल दिल किसको सुनाए आपके होते हुए किसी के दर पे जाएं आपके होते हुए ये नजारे साखां नाल वेखे उठ जड़ा जवान होवे एडी लंबी जबान होवे अमरीका दी जनाब नेशनैलिटी दी पहचान होवे ते जदों 3 दिन बाद
نرم تھان تے 4 ڈنڈے وجے او دی کرسی دیاں چیخاں تو آواز پیاندی ہے تے کوئی او نوجوان ہوئی ہے جڑا 8 مہینے سورج دی روشنی نہیں ویکھ سکیا او 27 سالاں دا جوان جدوں جیل چوں نکل کے کچہری آیا ہے او دے چہرے دی لالی او دی جوانی تے حسن و جمال پہ دسدا سی اے بدکاراں دا پتر نہیں ہے محمد دی عزت دے پہرے داراں دا پتر ہے اسا کیا راز کی ہے شباز گل روے تے نانی یاد آوے اور عمران چیخے تے بابا یاد آوے بلاول روے تے وڈکے یاد آوے نواز روے تے جناب پریشان ہوئے تو رویا کیوں نہیں ہے آندھا کی دسا بابا ہی کو گل کر دیا ہے کہانی دل دی کسے نو نہیں سنانی انہوں سنانی ہے جس لئی کائنات بنی ہے لے دل کس کو سنائے اوے آپ کے ہوتے ہوئے مل کے بولو حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے تے ماں بھی بن کے آ گئی میرا پتر شباز گل اوے سعد رضوی دیوی تے کوئی ماں سی سلام دی عثمان ہوئے جدا 27 سالاں دا اندر ہوئے تے 19 سالاں دا یوم پاکستان تے او ٹرک تے چڑھ کے موتی نو للکار کے پہ آکھے اے نہ سمجھی بابا رضوی ٹر گئی ہے سعد جیل چھے بس اے سمجھی کہ اگر بدکار ماما ملالہ جیاں بدکار پیدا کر سکدیاں نے تا نیک ماما مصطفیٰ دی عزت دے چوکیدار بھی پیدا کر سکدیاں نے لے دل کس کو سنائے جڑا نعت پڑھن لگیا شرم محسوس کرے مہربانی کرے منہ تلے رکھے باقی کو حال دل کس کو سنائے حال دل کس کو سنائے ہر بزم دے کوئی اثرات ہوندے نے محفل جتھے بھی سجدی ہے اگر بزم جلسہ ہوئے نچن والے آدھا تے لوگ کیا نے ٹھمکا دیکھو آپ ہی کا ٹھمکا دیکھو ماشاءاللہ دیکھے نا میری اماں کا ڈریسنگ دیکھے میری اماں کا ڈریس دیکھے ماشاءاللہ ڈریسنگ دیکھو ماما کی اور ماما ماشاءاللہ کتنی پیاری لگ رہی تھی خان صاحب کے ساتھ جیڑا بندہ پریشان ہے وہ بغیرت منہ تلے چکرے میں نے تے کوئی پریشانی نہیں ہے اگر کوئی پریشان ہوتا تو مونو ڈاکا جاگ رہے ہو کہ نہیں اگر کسی نے پریشان نہیں تو بھین نو ڈاکا اس پیو نو نہ ڈاکا جاگ رہے ہو کہ نہیں ماما کا ٹھمکا دیکھو آپ کی کیسی لگ رہی تھی ڈریسنگ کے ڈسکس ہوں گی یہ ٹھمکا ڈریسنگ میک اپ اور اگر جلسہ ہوئے لٹے رہے ہیں نا لوگاں نے دیکھیا چنگا ہاتھ مارے اسو وی تا لینڈ کروزر ہے اینج لٹے اسو وی تا ویگو ڈالے قوم ڈسکس کر دیا لٹن تے نچن تے ٹپن تے جدو جلسہ ہوئے نبی دے غلام او دو گجران والا دے لوگ آنے نے یہ پتہ نہیں کون گزرے نے اسا 500 دیاں دتیاں سٹیاں پیسے پیرا تھلے پیرن قافلہ بھکھا قافلہ گزر گئے اسا حیران ہوئے ہیں بھئی یہ کون نے ہونا کیا بس فرق نہ ہے قافلہ 1400 سال پرانا ہی وجود نمیں قافلہ وہ آئی کوئی آنگا میں کیلے لے کے گیا میں کہ یار تو لے لے بھکھیں تو کھا لے بھکھوں سے اونو دے میں قافلہ کون جی شاہ پر بھری پھرنا ہر ایک دوجے نو پہ دیں دے ایک کون نے امام عظیمت امیر المجاہدین دا وصال ہویا سانو بندے چاہ پہ پلا میں اے تسی مہمان ہو چاہ پی لو شرم نال سڑے سر جھک گئے
تے ایک پیا کے آؤ تم کھانا کھوائیے اسی پاوے والے کو پاوے کھا رہے ہیں تے تانوں میں آکھیا تساں کتھوں آئے ہو آکھیا اسی میزبان ہاں میں کتھوں آئے ہو آکھیا کراچی تو میں کہا تساں میزبان ہو میں آکھیا اے تو اے چنے والا انہیں کہا جی میں پہلے آ کے پوچھے اے تینوں کنی بچت ہو جاندی ہو سکے جی تقریباً 10,000 دے قریب میں بچت ہو جاندی ہے میں کننا خرچہ ہی ہو سکے میرا تقریباً کوئی 80-90 ہزار روپے خرچہ ہے اے دے ہوتے آکھے میں انہوں لکھ روپیہ دے کے آکھے میں آکھے یہ سارے مہمان نے میرے انہوں نے کھانا کھوائی آگے جنازہ تیرے بابے دا تے میزبانی کراچی والے پکڑ دے ہولی ہولی بولو میرا اپنا شگرد بچہ اپنا عزیز میرا عقیدت مند آسٹریلیا تو ڈگری لے کے آیا ہے ہائی کوالیفائیڈ اور ماشاءاللہ بڑا اچھا بزنس مین سیالکوٹ دا اچھا بزنس میں نے آندھا جی میں استاد جی میں بابا جی دے پیر چومنا چاہنا میں علامہ فاروق صاحب نے کہا میں کوشش کرو بابا جی کے پیر میں بوسہ دینا چاہتا ہے بچہ انہوں نے خیر اہتمام کیتا انہیں بوسہ دے دیتا میں کہا جی آجو گھر تسی لیٹ جاؤ اندر نہیں استاد جی میں نا رات مینار پاکستان ہی گزارنی ہے سوری رات مینار پاکستان کھڑا رہا اندر جی میں بہنا بھی نہیں میں کھڑے رہا ساری رات مینار پاکستان کھڑا رہا اندر جی میں صبح سیب کھادا میں روزے دی نیت کر لئی میں کہ میں صبح بابا جی دا جنازہ روزے نال پڑھنا ہے تے باوضو پڑھنا ہے جی میں رات تو لے کے صبح تک روزہ رکھ کے الحمدللہ وضو بھی نہیں ٹوٹن دیتا جب تک میں اس عاشق رسول دا جنازہ نہیں پڑھا ایتھے ماشاءاللہ سا جنازے پڑھ دیں گے دیکھے سبحان اللہ جنازے تو بعد انج لگتا ہے بھئی عید الفطر پڑھ کے پایا اچھا پچھو جڑے آنو تو پچھو آن نہیں چاہیے امام بھی سبحان اللہ اسی ماشاءاللہ رکھ لکھ ٹھوکن سلوٹ واہ بھائی واہ چس آ گئی جنازے دی اپڑ گئے ہولی جدو ماما کرن ختاما موڑ انج دی ہیں جمن بلاما کیسا شعر لکھیا میں انہاں دی شان وچ لکھیا میں کیسا شعر ہے جدو ماما کرن ختاما موڑ انج دی ہیں جمن میں تخصیص بھی نہیں کی تھی جیڑا فریم وچ فٹ آوے دبی آؤ توجہ ہے کہ نہیں میرے نبی کائنات دے پیارے غلاموں بات ہوندی ہے لٹن والیاں دی جنابے والا پوزیشن دے اوتے نچن والیاں دے ٹھمکیاں تے ڈریسنگ دے اوتے لیکن اساں کیا او دے اثرات مرتب ہوندے نے کی ہوندے نے ختم نبوت دا جلسہ ہوئے اپنے اثرات حضور دے حسن و جمال تے اپنے اثرات قرآن دے او جتنا نبیاں نے ذکر کیتا اثرات کی سن قرآن آخرے ہے وَقَانُوا مِن قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين قرآن دا اتنا ذکر سنیا تاجدار ختم نبوت دا جدو مصیبت جی چکی پس دیئے قومان دیئے تاجدار ختم نبوت دا واسطہ جدو دکھا مبتلا ہوں دیئے اللہ تاجدار ختم نبوت دا واسطہ جدو مصیبت پس دیئے تاجدار ختم نبوت دا واسطہ سلابہ طوفانہ دا رخوں دائے لوگاں دے لے تاجدار ختم نبوت دا واسطہ ٹال دے جدو دشمنہ نال جنگوں دیئے آندن اللہم انصرنا بحق نبی آخر الزمان اللہ آخری نبی دا صدقہ سنو مصیبتاں چو کٹ دے جنگ چو فتح دے دے میں ملاد نگر بیٹھن والے ہو پوچھنا چاہنا جڑی قوم براغ راست امتی بھی نہیں ہے او امتی جناب دیگر مقدس انبیاء دیئے وسیلہ تیرے میرے نبی دا پیش کر کے جنگ چو فتح پریشانی چو سکھ بے پریشانی وچ اطمینان پہ پاندے نے اساں تے براغ راست امتیاں اساں ایگی آکھنیاں چھوڑو یورپ امریکہ برطانیہ نو تو انو کچھ نہیں دے سکدا عالمی دنیا نال برابری تے تعلق رکھو بھکاری نہ بنو اساں بھک کٹاں گے پیاس برداشت کران گے لیکن بغیرت بن کے سنو جین دا موقع نہ دے وہ غیرت حمیت والے چند لمحے زندگی دے لوگاں نو دسیے اوے اساں
ایٹم بم صرف بناون والے نہیں، اساں چلاون والے بھی ہوں۔ اساں اے جناب والا میزائل شہین تے غوری شیخ رشید دی شادی لئی نہیں رکھے، اساں دشمن رسول دی بربادی لئی رکھے نے، اساں اے شبرات لئی نہیں رکھے، اساں کفر دی موت لئی رکھے نے۔ لیکن ساڈا تعلق ہے جدو دکھاں تے پریشانیاں وچ گھر پو، پھر آؤ دنیا دی بجائے لوگاں کل بھیک دی بجائے آمنہ دے لال دا سہارا پکڑ کے حضور دے بوئے تے آؤ۔ تینو مینو تے حکم ویے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ جدو ختمہ کر بیٹھو دائیں بائیں نہ جاؤ، فیٹک دا کتا تو انو کچھ نہیں دے گا، IMF دا درندہ کچھ نہیں دے گا، ورلڈ بینک دا بغیرت کچھ نہیں دے گا، امریکہ فرانس دا کمینہ کچھ نہیں دے گا۔ اور دربار محمدی تے آ جاؤ، قسم خدا دی اے نہ مکن والی دولت لبے گی۔ اے بوئے تے آ جاؤ، بند بھی نہیں جی ہونگا، اس بوئے تو خیر منگو، اے خیر دے کے آدھن مانگنے والے کا بھلا ہو۔ اس لئے ساکھنے آ جڑا بیچارہ منہ بڑھا کے بیٹھے منہ تلے رکھے، میں صرف غیرت مند بندیاں نال مخاطب ہاں، میں پہ آنا آؤ ساڈا درد ایگی جے حضور دے بوئے تے آ کے آکھو حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے۔ جنہوں ماں نے نعت نہیں سنائی میں کی میں سنا سکنا ہوں، منہ تلے رکھے باقی آکھو حال دل کس کو سنائے اور آپ کے ہوتے ہوئے۔ اپنا جینا اپنا مرنا بس اسی چوکٹ پہ گئے، ہم کہاں سرکار جائیں آپ کے ہوتے ہوئے۔ گنگا بھی نہ پڑے ماں پیو دے گوچا بولن والا نہ پڑے باقی اکھے ہم کہاں سرکار جائیں آپ کے۔ ہمارے تو سب کچھ ہی آقا آپ گئے، بس آپ گئے۔ ہمارے تو سب کچھ ہی آقا آپ گئے، بس آپ گئے۔ اور کس سے لو لگائیں آپ کے ہوتے ہوئے، اور کس سے لو لگائیں آپ کے ہوتے ہوئے۔ ہمارے دکھ کو اور کوئی چارہ گر سمجھے گا کیا، زخم دل کس کو دکھائیں اور آپ کے ہوتے ہوئے۔ جو ستم ہم پر ہوئے ہیں وقت کے ہاتھوں حضور، جو ستم ہم پر ہوئے ہیں وقت کے ہاتھوں حضور، کس کو جا کر وہ بتائیں آپ کے۔ بس عزت عظمت رفت اس سے چھے لوٹ آؤ نبی والا، اس در تے آؤ، اس بوئے تے آؤ، اس دہلیز تے آؤ۔ عزت عظمت رفت شان شوقت سب کچھ اس سے بوئے تے ہے۔ میں نہیں کہہ رہا، پروردگار نے لَوَجَدُ اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ میں ہر تھاں تے ہاں، ہر جگہ تے ہاں، لیکن اگر میں نو
پانا چاندے ہو تواب تے رحیم او محمد دے بوئے تے آمن والے علیہ میں صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ اپنے کرم اپنے فضل نال توانو سانو سارے آنو مصطفیٰ دے تصدق نال خیر دی بھیک عزت سکون اولاد فرما بردار والدین دی زندگی دراز مرحومین لئی جنت اولاد لئی رزق دیاں نعمتاں دی فراوانی ماحول اچ امن و سکون ملک اچ نظام مصطفیٰ اور اسلام دا غلبہ اللہ ساڈا مقدر فرمائے. جس بچے نے بزرگ نے اس کار خیر اچ معاونت سرپرستی کیتی دور قریب تو مصروفیات چھوڑ کے آیا اللہ قدم قدم تے خیر و برکت عطا فرمائے. دوران گفتگو اگر کوئی سخت جملہ طبیعت تے ناگوار گزرے ہوئے او دے لئی معذرت. اگر سیاستداناں تے لیڈراں تے حکمراناں دی وجہ نال کسی نو تکلیف ہوئی ہوئے اللہ او دی تکلیف شدت نال اضافہ پیڑ اچ اللہ کریم شدت نال برکت دکھ اچ اللہ کریم مزید اضافہ فرمائے. وآخر دعوایا ان الحمد